الحمد لله الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وآله وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وآله وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا بشر أحدهم بالأنثى ظل وجهه مسودا وهو كظيم يتوارى من القوم من سوء ما بشر به أيمسكه على هون أم يدسه في التراب ألا ساء ما يحكمون آمنت بالله صدق الله العظيم بندے آجے بندے آندے کامے آویں گا رب کولو جنت ضرور پاویں گا مل کے کہہ دیو سبحان ایک کمپنی دے نویں شہر نے ماڈل 2023 اچیا کو سبحان اللہ بندے آجے بندے آندے کامی آویں گا رب کولو جنت ضرور پاویں گا اوے پہلا حق ماں پیاں دی پہلا حق ماں پیاں نو راضی رکھنا خدمت کر کے نہ کدی تھکنا پہلا حق ماں پیاں نو راضی رکھنا خدمت کر کے نہ کدی اکنا ماپے جنے راضی رب راضی پاویں گا
ماپے جنے راضی رب راضی پاویں گا ماپے جنے راضی رب راضی پاویں گا رب کولو جنت ضرور پاویں گا اوے بھوکے آندے اُتے جو احسان کردا یتیماں تے غریباں دا جو پیٹ بھردا بھوکے آندے اُتے جو احسان کردا یتیماں تے غریباں دا جو پیٹ بھردا محشر نو نبی سونا گل لاوے گا محشر نو نبی سونا گل لاوے گا رب کولو جنت ضرور پاویں گا بندے آجے بندیاں دے کامے آویں گا رب کولو جنت ضرور پاویں گا اوے عشر زکات ہے حق جو غریب دا تینوں مل جانا جو تیرے ہے نصیب دا عشر زکات کڈ حق ہے غریب دا تینوں مل جانا جو تیرے ہے نصیب دا جہنم دی اگ کولو بچ جاویں گا جہنم دی اگ کولو بچ جاویں گا رب کولو جنت ضرور پاویں گا بندے آجے بندیاں دے کامے آویں گا رب کولو جنت ضرور پاویں گا اوے اچھے اخلاق نال زندگی گزار نبی دے صحابہ وانگو ہووے کردار اچھے اخلاق نال زندگی گزار نبی دے صحابہ وانگو ہووے کردار دنیا بھی روے گی جے چھڑ جاویں گا دنیا بھی روے گی دنیا بھی روے گی جے چھڑ جاویں گا رب کولو جنت ضرور پاویں گا بندے آجے بندے آندے بندے آجے بندے آندے بندے آجے بندے آندے کامے آویں گا رب کولو جنت ضرور پاویں گا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درد و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو پردے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس کار اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڑا آنا بیٹھنا قرآن و حدیث دی گفتگو سننا سنانا اپنے بارگاہ اندر قبول فرمائے اور اللہ تعالیٰ بلبل قرآن خطیب اسلام حضرت مولانا قاری نصیر احمد قاسمی صاحب ان دی علم و عمر اندر عمل اندر برکت فرمائے ان دیاں دینی خدمات اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ تعالیٰ ان دی جوانی اندر برکت فرمائے ان دیاں محنتاں قبول فرما کے ذریعہ نجات بنائے اور اسی طرح برادر مکرم حاجی محمد اسلم صاحب جنہ دا خاص محبت پیار خلوص انہ دے رفقا
انہاں دے دوست احباب جتنے نے اللہ تعالیٰ سب دا پیار محبت خلوص عقیدت اپنی بارگاہ اندر قبول فرمائے. جتنی کمیٹی نے دوستاں نے مل کے خرچ کیتا اللہ تعالیٰ ایک ایک روپیہ تے ایک ایک لمحہ اپنی بارگاہ اندر قبول فرمائے, قبول فرما کے ذریعہ نجات بنائے. پھر بھی کوئی کمی کوتاہی ہو گئی غلطی ہو گئی تو اللہ اپنی رحمت دے نال معاف فرمائے. سارے کہہ دیو آمین. توجہ کرنا, قرآن مجید اندر اللہ رب العالمین نے اس بات دا ذکر فرمایا بھی جدو بھی نبی رحمت صلی اللہ علیہ وسلم تو پہلا جدو بھی کسے کافر دے گھر اندر بیٹی پیدا ہوندی انہوں آکھیاں جاندہ بھی مبارک ہوئے قادی مبارک تیرے گھر بیٹی پیدا ہوئی. ایدہ چہرہ سیاہ ہو جاندہ, سر چک جاندہ, نظرہ چکا لیندہ تے پریشان ہو جاندہ بھئی پتر دی مبارک تے بن دیئے پر تی دی مبارک کیوں دے رہے ہیں. جدو انتہائی زیادہ پریشان ہو جاندہ تے پریشان ہو کے سوچن لگ جاندہ اس تی تو میں جان کیویں چھڑاواں. ہویا اس طرح کہ جدو کسے گھر وچ بیٹی پیدا ہوندی تے او دے رشتہ دار اونوں آپ دے گھر نہیں سن بڑن دیندے, نہ ہی او دے گھر او جاندے سن. کتے اس بازار وچ جا رہے ہونا تے انہیں کسی نے بلانا تے اگلے نے جواب ہی نہ دینا. اپنی عورتاں نو روکنا, خبردار انہاں دے گھر نہ جایا جے کہ انہاں دی نوست تواڈے تے نہ پے جائے. تے لوکاں نے انگلیاں دے اشارے کر کے تے نہ رکھنے او تی والا جا رہے اے جے گھر وچ بیٹی پیدا ہوئی ہے. پھر انہیں سوچنا بھی ہن میں ساریاں دی نظر وچ گر گیا تے اٹھنا کیویں, ہن میں عزت کیویں پانی ہے. سوچ دیاں انہیں آکھنا انج کرنا فی تراب, مٹی دا گڑا کھودنا تے او دے وچ اپنی بیٹی نو سٹ کے تے تو بند کر دینا. اللہ فرماندے نے الا ساء ما یحکمون, سوچ کے بھی کنا غلط فیصلہ کیتا. حالانکہ جدو بندے نو سوچن دا موقع مل جائے تو پھر غلط فیصلہ نہیں ہوندا. لیکن کافر تی نال اے سلوک کر دے سن, انہاں نو زندہ بیٹیاں نو کہ جناب دفن کر دینا. کئیاں نے انج کرنا بیٹی پیدا ہونی نا تے سبز جبہ پہنا کے جنگل وچ ٹور دینا. کئیاں نے انج کرنا بیٹیاں نو ایڑ بکریاں دا لے کے یا اٹھاں دا لے کے جنگل وچ ایک چوپڑی بنا کے اوتھے دا گھر بنا دینا. انہوں آکھنا خبردار تیرا کھانا ایتھے پہنچان دے رواں گے, کوئی پوچھے اے نہ دسی میں فلاں دی تیاں میں فلاں دی بیٹیاں, جے تو دسیا تے پھر تینوں اسی ویسے ہی مار دینا ہے. تے تی نے ساری زندگی پچھلیاں دا ذکر ہی نہ کرنا, نام تک نہ لینا کہ کتے میری جان نہ چلی جائے. پھر آئے امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. اے میرے دوستو بھائیو بزرگو, پتہ ہے بیٹیاں کیا نے؟ لوگ سمجھنے بیٹیاں منحوس نے, نہ بیٹیاں منحوس نہیں. اگر تیاں منحوس ہوندیاں اللہ تعالی حضرت شعیب علیہ السلام دے گھر اندر بیٹیاں کدے بھی عطا نہ کردا. اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں حضرت ایوب علیہ السلام دے گھر تیاں نہ ہوندیاں. اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں حضرت یعقوب دے گھر وچ بیٹیاں نہ پیدا ہوندیاں. اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں حضرت موسیٰ علیہ السلام دے گھر اندر بیٹیاں نہ ہوندیاں. اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے گھر اندر سیدہ زینب کدے بھی پیدا نہ ہوندیاں. اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں سیدہ رقیہ میرے پیغمبر دے گھر وچ نہ جمدیاں. اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں سیدہ ام کلثوم پیغمبر دی بیٹی نہ ہوندیاں. اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں جنت دیاں عورتاں دی سردار فاطمہ پیدا نہ ہوندیاں. اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں ابو بکر دے گھر وچ عائشہ نہ پیدا ہوندیاں. اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں حضرت عمر دے گھر وچ حفصہ پیدا نہ ہوندیاں. اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں حضرت علی دے گھر وچ سیدہ زینب پیدا نہ ہوندیاں. اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں حسن دے گھر تیاں نہ جمدیاں, حسین دے گھر تیاں نہ جمدیاں. وہ تیاں تے ہوندیاں ہی اوتھے نے جتھے رب دی محبت ہوندی ہے, تیاں تے ہوندیاں ہی اوتھے نے جتھے رب دی رحمت برستی ہے, تیاں تے ہوندیاں ہی اوتھے نے جتھے دعاواں دا ڈیپو ہویا کردا ہے. جس گھر تیاں ہون اوتھے دعاواں ہی دعاواں نے, اوتھے خیر ہی خیر ہے, اوتھے رب دی رحمت دا نزول ہوندا ہے. دعا کرو اللہ بیٹیاں دی قدر کرنے والا بنائے. مل کے کہہ دیو آمین.
میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا. مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا. اللہ فرماتے ہیں وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَى مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكْهُ عَلَى هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ. اللہ رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا والی بطحا بدر الدجا شمس الزہا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے پیغمبر تے درود پڑھیا کر. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ میرے تے درود پڑھتا رہے گا قیامت والا دن ہوئے گا اللہ اپنے عرش دا سایہ نصیب کرے گا. 75 دیوں نوجوانوں ارد گرد آنے والیوں معزز مہمانوں اگر چاہتے ہو قیامت والا دن ہوئے جدو کتے سایہ نہیں ہونا اللہ اپنے عرش دا سایہ نصیب کر دے وے. پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر. اگر چاہتے ہیں قیامت والے دن جتھے تیاں تے پترہ نے کم نہیں آنا بیوی تے بچیاں نے کم نہیں آنا اتھے کملی والی سرکار میرے کام آ جاویں. پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر. اگر چاہتے ہیں قیامت والے دن جدو کتے بھی پانی نہیں ہونا پیاس دے نال لوگ تڑپ دے ہونگے قیامت والے دن لب میرے ہومن ہاتھ کملی والی سرکار دے ہومن. پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر. اگر چاہنا میں قیامت والے دن اللہ دی جنت بھی مل جاوے جنت دے اندر کملی والی سرکار دا گوانڈ بھی مل جائے. پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر. مالک کائنات فرماتے ہیں ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. نبی پاک تے درود پڑھو گے اللہ جنت عطا کرے گا تے جنت وچ محبوب دا گوانڈ عطا فرمائے گا. اجی کہہ دے سبحان اللہ. رب دا قرآن گئے اشارے کردہ رب بھی حضور تے درود پڑھدا. رب دا قرآن گئے اشارے کردہ رب بھی حضور تے درود پڑھدا. آؤ اج ذکر حبیب کریے رج رج سونے تے درود پڑھیے. آؤ اج ذکر حبیب کریے رج رج سونے تے درود پڑھیے. رب 10 درجے بلند کردا رب بھی حضور تے درود پڑھدا. رب 10 درجے بلند کردا رب بھی حضور تے درود پڑھدا. رب دا قرآن ہے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا. روضہ ہووے سامنے تے پڑھیے درود منکر درود دا ہے پکا مردود. روضہ ہووے سامنے تے پڑھیے درود منکر درود دا ہے پکا مردود. جہنم دی اگ وچ روے سڑدا رب دا قرآن ہے اشارے کردا. او جیڑا
بھی درود دا منکر ہے جہنم دی اگ وچ روے سڑدا رب دا قرآن کے اشارے کردا انعام رب انج دا کمال کر دے جنت وچ آقا دے او نال کر دے انعام رب انج دا کمال کر دے جنت وچ آقا دے او نال کر دے اوتھے بھی رواں میں درود پڑھدا رب دا قرآن کے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن کے اشارے کردا دعا کرو اللہ سب نو درود پڑھنے والا بنائے دے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا اللہ تعالیٰ فرما دینے اے میرے محبوب پیغمبر جی جدو بھی کسی کافر دے کار اندر بیٹی پیدا ہوندی انہوں دسیاں جاندہ مبارک ہوئے تیرے کار اندر بیٹی پیدا ہوئیے ایدہ چہرہ سیاہ ہو جاندہ ایدہ سار چک جاندہ انتہائی زیادہ پریشان ہو جاندہ انتہائی زیادہ غم زدہ ہو جاندہ میرے گھر وچ بیٹی پیدا ہو گئی ہے اور میں ایسے تھی کلو جان کیویں چھڑاواں میں کیویں لوکاں دی نظر وچ چنگا ہوواں یہ اپنی بیٹی نو نال لے لیندا گڑا کھود کے اپنی بیٹی نو گڑے اندر سٹ دیندا اتے مٹی پا دیندا یا توارا من القوم من سوء ما بشر به ایمسکو علی ہون ام یدسہ فی التراب الا ساء ما یحکمون اپنی بیٹی دے مٹی پا کے آ جانا اللہ فرماتے نے سوچ سوچ کے فیصلہ کیتا کتنا کٹیا فیصلہ کیتا کتنا غلط فیصلہ کیتا پھر آئے امام کائنات وضحا دے مکھڑے والے آئے واللیل دیاں زلفاں والے آئے علم نشرہ دے سینے والے آئے والعصر دے زمانے والے آئے انا آتینا کل کوثر دے حوض والے آئے لا اقسم بہذا البلد دے شہر والے آئے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عظیم دے اخلاق والے آئے یاسین دیاں سرداریاں والے آئے طٰہٰ دی پیشانی والے آئے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ دی رحیمی والے آئے سبحان الذی اسریٰ بعبدہ دی معراج والے آئے میرے پیغمبر نے بیٹیاں دے ساتھ چادر اوڑیے میرے پیغمبر نے بیٹیاں دا مقام دسیا وے امام کائنات فرما دینے جس گھر اندر دو بیٹیاں پیدا ہو گئیاں ان اپنیاں بیٹیاں دی پرورش کی تھی اپنیاں بیٹیاں دی تربیت کی تھی اپنیاں تیاں دا خیال کی تھا جدو بیٹیاں جوان ہو گئیاں اچھے گھر اندر رشتہ تلاش کی تھا رشتہ تلاش کر کے اچھے گھر دے اندر رخصت کر دیتا وے امام کائنات فرما دینے قیامت والا دن ہوئے گا قیامت والا دن ہوئے گا میدان معاشر دے اندر لوگ ترستے ہونگے نبی پاک دے ذرا قریبی چلے جائیے لوگ ترستے ہونگے ایک نظر رخ مصطفیٰ تے پہ جائے لوگ ترستے ہونگے ایک بار نبی پاک دا دیدار ہو جائے پر جدے گھر وچ بیٹیاں پیدا ہوئیاں سن انہیں متھے تے وٹ نہیں سی پایا انہیں برا نہیں سی جانیا تیاں دی تربیت کردہ رہا قیامت والا دن ہوئے گا وہ ترسے گا نہیں تڑپے گا نہیں بلکہ اللہ انہوں میرے نال کھڑا کر دے گا اللہ انہوں میرے نال کھڑا کر دے گا تے جنہوں امام کائنات دے نال کھڑا کیتا گیا یقیناً او بندہ اللہ دی جنت دا مہمان بن جائے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آقا فرما دینے میرے صحابہ جنہ بیٹیاں دے نال پیار کر دے جے انہ تیاں دے نال بھی پیار کریا کرو کیونکہ کملی والی سرکار نے اپنی بیٹیاں نال پیار کر کے وکھائے میرے پیغمبر نے بیت اللہ دے اندر سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ
تعالی عنہ دے بطن وچوں اللہ نے 4 بیٹیاں عطا فرمائیاں نے. پہلے انج ہویا اللہ نے بیٹا عطا فرمایا, اے بیٹا اللہ نے واپس لے لیا. پھر اللہ نے بیٹیاں عطا فرمائیاں, 4 بیٹیاں دے بعد اللہ نے پھر بیٹا عطا فرمایا. اے بیٹا بھی بچپن اندر ہی فوت ہو گیا وے. ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر دی بیوی سیدہ خدیجہ بیمار ہو گئیاں. بیماری بڑھدیاں سیدہ خدیجہ جدو دنیا تو رخصت ہون لگیاں نے امام کائنات وال پیغام دیتا وے سونیوں آوو نا. نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے نے, میرے پیغمبر نے نظرہ ماریاں, سیدہ خدیجہ دے قریب ہے, سیدہ زینب بھی تشریف فرمانے, سیدہ رقیہ بھی تشریف فرمانے, سیدہ ام کلثوم بھی تشریف فرمانے, سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ اپنی والدہ محترمہ دے سینے تے لیٹیاں نے. تے میرے پیغمبر قریب آئے نے, آقا فرماتے نے خدیجہ کیوں آپ بھی روئی جا رہی ہیں, اپنے بچیاں نو میں روائی جا رہی ہیں. سیدہ خدیجہ عرض کر دیا نے سونے انج لگدا وے جویں جدائیاں دا ویلا آگے, جویں جدائیاں دا وقت آگے آوے. سونیا میں جاندیاں وصیت بھی کرنی ہے, اے میری بیٹی زینب بھی سیانی تے دنا ہے, سیدہ رقیہ بھی بڑیاں نے, سیدہ فاطمہ بھی بڑیاں نے, سیدہ ام کلثوم بھی بڑیاں نے, پر اے جڑی میری بیٹی فاطمہ میں سونیا فاطمہ دی عمر تھوڑی ہے. فاطمہ نے رج کے اجے ماں دا پیار نہیں لیا, فاطمہ نے رج کے ماں دا پیار حاصل نہیں کیتا. سونیا میری فاطمہ دا خیال کرے آجے, میری فاطمہ دا خیال کرے آجے. 175 ایل دیو باسی ہو جان دیو نا, ماما ہو میں تے تیاں سکھی رہی دیاں نے, ماما ہی تے تیاں دے دکھ ونڈ دیاں نے, ماما ہی تے تیاں نو سمجھایا کر دیاں نے. تے جدو ماں ٹر جاوے تیاں بھی رول جان دیاں نے, تے پتر بھی رول جان دے نے. پھر ماما نال ملاقات کرنی ہوئے, پھر قبرستان جانا پہندے. کئی ایسے جوان ویکھے نے جدو ماں دنیا تو رخصت ہو جاوے, ایدی شادی دا موقع آیا, سارے رشتہ دار آ گئے, نانکے بھی آ گئے, داد کے بھی آ گئے. آج اے دلہا بن رہے آوے, گال اندر ہار پہنے, تے دلے والی گڈی اندر بیٹھے, اج چل دیاں قبرستان پہنچ جان دے. تے چل دیاں اپنی ماں دی قبر تے پہنچ کے رون لگ جان دے. اکھاں برت جان دیاں نے, امی آج تیرا بیٹا آج نئی زندگی دا آغاز کر لگا وے. ماں جنان کے بھی آ گئے, داد کے بھی آ گئے, پر امی کار اجے بھی ویران نظر آن دے. ماں تیرے بغیر تے کار اندر خوشیاں نظر ہی نہیں آ رہی ہیں. جوانوں بزرگوں جان دے ہو نا, جے ماں ہوئے کار آباد ہوندے, ماں نہ ہوئے تے کار ویران ہوندے. کیونکہ بندہ دکھی ہوئے دل کر دے ماں نو دکھ سناوا, تی دکھی ہوئے دل کر دے امی نو دکھ سناوا. جدو ماں دنیا تو ٹر جائے پھر تیاں زیادہ ماپیاں دے کر نہیں آیا کر دیاں. ویر آخ دینے بین آیا کر, ویرا میں کیویں آواں, میرے دکھ سنن والی ماں ہی نظر نہیں آؤندی. ماں تے ماں ہے نا, چاہے سیدہ فاطمہ الزہرا دی ہوئے. کوئی نہیں دکھ ونڈیں دے لوکو ماں دے باج, اس کے کوئی نہیں سینے لوندا ماں دے باج, اس کے کوئی نہیں سینے لوندا ماں دے باج. پتران دے نال لاڈ لڈاں دیاں ماں نے, روندیاں نو پل وچ ہساں دیاں ماں نے. پتران دے نال لاڈ لڈاں دیاں ماں نے, روندیاں نو پل وچ ہساں دیاں ماں نے. ماں باجو مک جاندی اے لوکو کر دی سانج. ماں باجو مک جاندی اے لوکو کر دی سانج, اس کے کوئی نہیں سینے
سینے لوندا ماں دے بعد بیٹیاں دے دکھ درد نہ کوئی ونڈاندا اوے کلیاں بے ماں وانگوں نہ کوئی سمجھاندا بیٹیاں دے دکھ درد نہ کوئی ونڈاندا اوے کلیاں بے ماں وانگوں نہ کوئی سمجھاندا تیاں نو کر کھاونی آوندا ماں دے باج تیاں نو کر کھاونی آوندا ماں دے باج ہس کے کوئی نہیں سینے لوندا ماں دے باج اوے مکے سا چک منجا قبری لے جاندے سنبھل کے قدم اڑ چاویں لوکی کہہ جاندے مکے سا چک منجا قبری لے جاندے سنبھل کے قدم اڑ چاویں لوکی کہہ جاندے اوے ساوی بگانے لگ دے نے ماں دے ساواں باج ساوی اوے ساوی بگانے لگ دے نے ماں دے ساواں باج اس کے کوئی نہیں سینے لوندا ماں دنیا تو رخصت ہون لگے تے ماں نو پھر بھی فکر اپنی اولاد دی ہوندی سیدہ خدیجہ دنیا تو جان لگیاں نے فرماندیاں نے محبوب جی میری دھیاں دا خیال رکھیا جائے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تیاں دا کیویں خیال رکھیا امام کائنات نے مدینہ منورہ دے اندر مسجد نبوی دے اندر میرے پیغمبر مسجد دے اندر تشریف فرمانے ایک نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی ہے اے نبی پاک نو ملن واسطے آیا وے جدو سونے پیغمبر نو ملن واسطے آیا اے صحابی دا پتر تے تی گھر وچوں اپنے بابا نو تلاش کرنے واسطے نکلے نے تے صحابی چل دیاں اے جو آمینہ تے لال دے کو لائے سوڑے پیغمبر دی خدمت اندر حاضر ہو گیا وے پتر بھی اپنے باپ نو تلاش پیا کر دے تی بھی اپنے باپ نو تلاش بھی کر دیئے بیٹا چل دیاں جدو مسجد نبوی دے سامنے آیا ایدیاں نظر اپنے بابا تے پہ گئیاں نے جان دیو نا اولاداں والے ہو جدو باپ آئے گھر اندر بیٹا دوڑ کے آندہ بیٹی دوڑ کے آندی ہے ایج کر کے بیٹا دوڑ پہ آوے اپنے بابا وال دوڑ پہ آو میرے محبوب پیغمبر منظر ویکھ رہے نے اے صحابی نے ایج کر کے اپنے بازو پھیلا لے جدو پتر قریب آیا وے اس پتر نو چکے آتے سینے دے نال لگا لے آو اپنے بیٹے دے متھے بوسا کیتا وے اپنے بیٹے نو اپنی گود اندر بٹھا لے آو اپنے پتر نال گلاں کرن لگ گیا تھوڑی دیر دے بعد تی بھی اپنے باپ نو تلاش بھی کر دیئے بیٹی بھی اپنے بابا نو تلاش بھی کر دیئے اج چل دیاں بیٹی دیاں نظران بھی پہ گئیاں اپنے بابا وال دوڑ پئی جدو اپنے باپ وال دوڑ پئیے صحابی دے متھے وٹ پہ گیا صحابی نے ہاتھ نہیں پھیلائے صحابی نے بیٹی نو سینے نال نہیں لایا اج بیٹی قریب آئیے صحابی نے بازو تو پکڑیا بیٹی نو زمین تے بٹھا دیتا میرے مصطفیٰ سارا مندر پہ تک دینے امام کائنات دی آنکھاں برس گئیاں نے آقا فرما دینے ہوئے میرے یار فما عدلتنا بینہما ہوئے میرے یار تو عدل نہیں کیتا ہوئے میرے یار تو انصاف نہیں کیتا ہوئے میرے یار تو چنگا نہیں کیتا پتر آیا تے ہاتھ پھیلا لے پتر آیا تے متھے جناب بوسا کیتا بیٹا آیا تے سینے نہ لگا لیا پتر آیا تے گود اندر بٹھا لیا جدو تی آئیے
دے متھے بوسا کیوں نہیں ہو کیتا اس دھی نو سینے نال کیوں نہیں ہو لایا اس بیٹی نو اپنی گود اندر کیوں نہیں ہو بٹھایا اوے میرے صحابی تو چنگا نہیں کیتا اوے میرے یار تو چنگا نہیں کیتا نبی پاک نو اتنی گل بھی برداشت نہیں کہ باپ تینو انج زمین تے بٹھا دے وے ساڈے ملک اندر تے انج ہوندا ہے کہ کتے چھوٹی جی جان دے سینے اندر 5 گولیاں برسا دتیاں جاندیاں نے اے میاں والی دا واقعہ یاد ہے نا باپ نے آکھیا میرے گھر وچ دھی پیدا نہ ہوئے اگر بیٹی پیدا ہوئے گی میں اس بیٹی نو اپنے گھر اندر نہیں آن دینا تے اللہ دا کرنا انج ہویا اللہ نے بیٹی دے چھڈی تے لوکاں نے آکھیا مبارک ہوئے اے روش کے ہاسپٹل وچوں گھر آ گیا جدو جناب چھٹی ہوئی ہے عورت اپنی دھی نو لے کے گھر آ گئی اس ظالم نے بیٹی نو گھر آنا بھی پسند نہ کیتا انج پسٹل اٹھایا اپنی ننی جی جان دے سینے اندر گولیاں ماریاں ایک فیر ماریا دوسرا فیر ماریا تیسرا فیر ماریا چوتھا پانچواں فیر ماریا ننی جی جان دے سینے دی اندر فیر ماریا ظالمہ تینوں کی پتا اے نتیاں دی قدر کیے بیٹیاں دی قدر پوچھنیاں محمد رسول اللہ کو پوچھنا تیاں دی قدر کیے فرمایا قیامت والا دن ہوئے گا ایسا بد بخت باپ اے دا گرے بان ہوئے گا بیٹیاں دا ہاتھ ہوئے گا تے بیٹی آکھے گی اللہ بھی ای ذنبن قتلت بھی ای ذنبن قتلت اللہ پوچھنا میرے باپ دے کولو آخر میری غلطی کیا گئے آخر میرا گناہ کیا گئے اللہ میرے خط تو بنائے سین اللہ میری آنکھاں تو بنائیاں سین اللہ میرے قدم تو بنائے سین اللہ بیٹی یا بیٹا بنانا تیرا اختیار سی اللہ تو بیٹی بنا کے اس ظالم دے گھر اندر پیدا کیتا جس ظالم نے مینوں 4 دن سانس بھی نہ لین دیتا جس ظالم نے مینوں اپنے گھر بھی نہ رہن دیتا جس ظالم نے میرے کلیجے اندر فیر مار دیتے اللہ پوچھنا میرے باپ دے کولو آخر میرا گناہ کی سی میری غلطی کی سی بھئی ساڈے ملک اندر تے انج وی ہوندا ہے اے پتہ کہ نہ جناب قصور اندر صبح دا ٹائم ہے امام مسجد صاحب نماز پڑھان آئے نے اج مسجد دا دروازہ کھولے ہے ایک بچی دے رون دی آواز آئی ہے ایک دھی چھوٹی جی جان مسجد دے دروازے تے وے اس بچی نو اٹھایا انج لگ دے جمیں آج رات ہی پیدا ہوئی ہے تے سجے کھبے ویکھیا ایک چھوٹا جیا لیٹر پیا ہوئے ہے اس لیٹر تے لکھے ہے مولوی صاحب اس تینوں میں کر نہیں رکھ سکتی مولوی صاحب اگر میں تینوں کر رکھا مینوں طلاق ہو جائے گی خدا دا واسطہ جے میری تھی دا خیال رکھے آجے میری تینوں اپنی تھی جانے آجے میرے کل پہلے 3 تیاں نے جے میں کر رکھنی میرے خامد نے آکھیا میں پہلیاں نو بھی توڑ دینا ہے تینوں بھی کرو کٹ دینا ہے مولوی صاحب جی اللہ دا نام جے میری تھی دا خیال رکھے آجے یہ ساڑھے ملک دا حال ہے وہ ایک کافر دیاں زمین اندر درگور کر دیتا کر دے سن ایک کراچی اندر انج کر کے جناب نا گڈی اندر ایک عورت دیاں بیٹی پیدا ہوئی ہے انہا چوک کے شیشے وچو بیٹی باہر سڑ دی تھی سانو تھی نہیں چاہی دی ایک ہے ساڑھا ملک ایک ہے ساڑھا قانون انج بیٹیاں نہ نفرت کر دے ہو انج بیٹیاں نو ستایا جام دے انڈیا دی ایک ڈاکٹر دس دی ہے میں جا رہی ساں ایک پینڈ اندر فری کیمپ لگان واسطے جدو پینڈ دے قریب پہنچی انج کتیاں دے وچ میں انہوں رون دی آواز آئی ہے انج لگیا جی میں کوئی بچہ رو رہے ہے میں خامد نو آکھیا گڈی رو میں نکلی تے قریب پہنچیاں اروڑی تے ایک چھوٹی جی جان ہے ننی جی جان ہے بچی اے دیاں سیڈاں تے کتے نے کوئی ہاتھ پیا کٹ دے کوئی پیر پیا کٹ دے کوئی اس بچی دے وجود دے لوتھڑے اپنے منہ اندر لے رہے ہیں میں ویکھیا بس آنتڑیاں ہی آنتڑیاں رہ گئیاں سن یا چیخان دی آواز آ رہی سی میں جدو بستی اندر پہنچی میں آکھیا دسو نہ تھی کاد کی نہ دی ہے اور نہ آکھیا بی بی پریشان نہ ہو اے چوتھی بیٹی سی اے دے باپ نے آکھیا سی اگر اے گھر وچ رہ
رہ گئی تے میں نہیں رہنا، میں اس گھر نہیں بڑھنا۔ آخر ماں نے چک کے روڑی تے سٹ دیتی، ماں نے چک کے روڑی تے سٹ دیتی تے کتیاں دی خوراک ہوتی بن گئی تے ڈاکٹر دی اکھاں برس گئیاں۔ آندی ہے لوگو مینوں انج لگیا جویں کتے اس بچی دے ہاتھ نہیں میرے ہاتھ کھا رہے سن، جویں میرے وجود نو کھا رہے سن، کیونکہ میں بھی اپنے ماں باپ دی چوتھی بیٹی سا، میں بھی اپنے ماں باپ دی چوتھی دھی سا۔ اوے تیاں والے ہو، چار تیاں ہو جان کیوں گھبراندے ہو؟ اوے نبی پاک دے گھر وچ تے چار بیٹیاں سن، میرے پیغمبر نے تے کدے متھا وٹ نہیں سی پایا، میرے پیغمبر نے تے کدے غصہ نہیں سی کیتا۔ آمینہ تے لال چاراں بیٹیاں نال پیار کردے سن تے سارے جگ تو زیادہ کردے سن، سارے جگ تو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی سیدہ زینب نیزہ وجہ ہے، محبوب نے ویکھے ہے، اور اتنا بڑا نبی پاک نے کلمہ بولیا جڑا زندگی وچ نہیں بولیا۔ آپ فرماتے نے میری بیٹی دا دشمن بیت اللہ دے خلاف نال بھی چمٹیا مل جائے تے سر قلم کر دیا جے انہیں محمد دی بیٹی نو ستایا۔ اینج نبی پاک تیاں دا خیال رکھ دے سن۔ محبوب نے فرمایا نہیں جنہیں فاطمہ نو ستایا انہیں محمد رسول اللہ نو ستایا، کیونکہ تیاں دکھی تے ماپے بھی، جے تیاں سکھی تے ماپے بھی۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ سیدہ حفصہ جدو بیوہ ہو کے آئیں نا گھر وچ داخل ہوئیں، عمر نے سر تے پیار دیتا تے چہرہ دوسری طرف کر لیا، بیٹی اگے ٹر گئی تھی، عمر دی اکھاں برس رہی، عمر دی اکھاں برس رہی نے۔ رات ہے، حضرت عمر بستر تے کروٹاں بدل رہنے، بیوی نے پوچھیا عمر جی کی گالے تو انہوں نیند نہیں آ رہی؟ فرمایا تو ویکھ دی نہیں آج عمر دی جوان بیٹی بیوہ ہو کے آ گئی تے گھر وچ بیٹیاں جوان ہو جان پھر ماپے سکھ دی نیند سوندے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ، دیوانے پرانے توجہ کرنا۔ نبی پاک تے تیاں دا انج خیال رکھ دے سن۔ مدینہ منورہ تے میرے پیغمبر نے امام کائنات گھر اندر تشریف فرمانے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سنیا مدینے دے بازار اندر ایک بیٹی دوڑ دی آ رہی ہے، ایدے پیچھے یہودی گنڈے لگے نے، لڑکی بھی یہودیاں دی تے گنڈے بھی یہودیاں دے، یہ لڑکی دوڑ دی جا رہی ہے اپنی عزت بچان واسطے۔ انہیں سوچیا ہوئے گا 75 والے ہو، انہیں سوچیا ہوئے گا مدینے اندر میرے ماپے بھی رہندے نے، مدینے اندر یہودیاں دے عالم بھی رہندے نے، مدینے اندر بڑے بڑے چودھری بھی رہندے نے، آج میری عزت دا رکھوالا کون ہے؟ آج میری عزت دا خیال کون کرے گا؟ دوڑ دیاں با آواز بلندہ کھیا محمد محمد صلی اللہ علیہ وسلم، اے سونے محمد آج میں تیرے شہر اندر لٹی گئی ہاں، آج گنڈے میرے پیچھے لگے نے، وہ عزت دیا رکھوالے آ کتھے رہ گئے ہیں، وہ عزت دیا راکھیا کتھے رہ گئے ہیں؟ میرے مصطفیٰ نے سنیا آمینہ تے لال انج دوڑے نے، پیغمبر نے ایک ہاتھ دے نال اپنی چادر دا پلو پکڑے ہے، اج نبی پاک باہر نکلے جدو اس تی دیاں نظرہ میرے مصطفیٰ تے پہ گئیاں، اس بیٹی نو حوصلہ ہو گیا، گنڈے پیچھے دوڑ گئے، نبی پاک نے اپنی چادر اتاری ہے، امام کائنات نے اس بیٹی دے سارتے کر دیتی، صحابہ نے آکھیا سونےاں گنڈے بھی یہودیاں دے تے لڑکی بھی یہودیاں دی، امام کائنات فرماتے ہیں میرے صحابیو بیٹی کسے کافر دی ہوئے، بیٹی کسے مسلمان دی ہوئے، بیٹی کسے اپنے دی ہوئے، بیٹی کسے جناب دشمن دی ہوئے، اوے میرے یارو بیٹیاں دیاں عزتاں سب دیاں سانجیاں ہندیاں نے، بیٹیاں دیاں عزتاں آیا اپنا جڑے لوگ راوی دے اپنا تے قصول ہے، بندے چار بھی قتل ہوئے ہون بوے تے تیاں آ جان، اسی آنے یار تیاں دی خاطر معاف کر، تیاں نو نہیں ہٹا سکدے کیونکہ محمد رسول اللہ نے دسے ہے تیاں دی قدر کرو گے اللہ تہاڈی قدر کرے گا۔
میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ، دیوانیاں پروانیاں توجہ کرنا، بیٹیاں دے نال نبی پاک کنا پیار کر دے سن، تے بیٹیاں میرے مصطفیٰ نال کنا پیار کر دیاں سن۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم نے جدو میرے پیغمبر نے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دی شادی کی تھی، امام کائنات نے فرمایا قومی یا علی، حضرت علی رضی اللہ تعالی عنہ کھڑے ہو گئے۔ نبی پاک نے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دا ہاتھ حضرت علی دے ہاتھ اندر دیتا، ادھر میرے پیغمبر دیاں اکھاں برس گئیاں نے، حضرت علی عرض کہتے نے سونیا تہاڈیاں اکھاں میں چانسو کیوں آ گئے؟ آقا فرماندے نے علی بس اتنی گل دا خیال کرنا، فاطمہ محمد دے دل دا ٹکڑا گئے، فاطمہ محمد دیاں اکھاں دی ٹھنڈ کے، علی میری بیٹی فاطمہ دا خیال کرنا۔ امام کائنات دیاں اکھاں برس گئیاں نے، 75 والے ہو جان دے ہو نا، جدو تیاں نو رخصت کری دے نا، ماپے جیز بھی بنا دے نے، سامان بھی بنا دے نے، ماپیاں دا دل ہوندے اللہ اے ساری دھرتی سونا بن جائے تے تینوں جیز اندر دے دئیے۔ ماپے تیاں کولو کچھ بھی نہیں لکان دے، ماپے تیاں کولو کچھ بھی نہیں چھپان دے، تے جدو تینوں رخصت کری دے نا، او دو باپ دیاں اکھاں بھی برت جاندیاں نے، ماں بھی رون لگ جاندی ہے، بہنا بھائی بھی رون لگ جاندے نے۔ رونا اس وجہ تو آندہ ہے مالکا اس بیٹی نے ساڑھے گھر 20 سال گزارے، 25 سال گزارے، ایک دن بھی اسی تینوں دبکا نہیں ماریا، ایک دن بھی اسی بیٹی نو غصہ نہیں کیتا، ایک دن بھی دے چہرے تے تماچا نہیں ماریا، ایک دن بھی ستی نو آواز نہیں ماری۔ اللہ جتی اگلے کارم در جان لگی ہے، پتہ نہیں اگلے گھر دیاں کوریاں بھی برداشت کرے گی کہ نہیں کرے گی، پتہ نہیں اگلے گھر دے تماچے بھی برداشت کرے گی کہ نہیں کرے گی، پتہ نہیں اگلے گھر دے دکھ بھی برداشت کرے گی کہ نہیں کرے گی۔ ماپیاں دیاں کام برت جان دیاں نہیں، اللہ بیٹی اگلے گھر اندر جا رہی ہے، پتہ نہیں سکھ نال رہنا بھی نصیب ہونا کہ کوئی نہ، تے جڑیاں خاندانی تیاں ہوندیاں نے اگلے گھر وچ پاویں دکھی ہوویں، اگلے گھر پاویں پریشان ہوویں، ادھر اکھیں چانسو ادھر ابا جی دی کال آ گئی تے فوراً ہی اپنی آنسو صاف کر لے، ابو جی تہاڈا کی حال ہے؟ تیے دسنا تیرا کی حال ہے؟ ابو جی میں بڑی خوش ہاں، ابو جی میں بڑی راضی ہاں، پر باپ تے باپ ہویا کر دے، ماں تے ماں ہویا کر دیئے، جڑے تیاں دے لہجے سمجھ جاندے نے، انہاں دا انداز گفتگوی سمجھ جاندے نے، تیے اج لگ دے جویں کوئی پریشانی ہے، نہیں نہیں ابو جی میں ٹھیک ہاں۔ تیسری مرتبہ باپ نے آکھی آتی ہے دسنا آخر تینوں کا دی پریشانی ہے؟ آج تو ہس کے نہیں بولی، آج تو خوش ہو کے نہیں بولی، تیرا لہجہ دس رہے ہے کوئی پریشانی ضرور ہے۔ پھر تی دیاں کھاں برت جاندیاں نے، بابا میں کی دساں میرا مقدر میرے نال، میں تواڈے حق اندر تے دعاواں کردی رہنی ہاں۔ اوے بزرگو تے جوانو اپنیاں تیاں دے گھر جایا کرو، اپنیاں تیاں دا خیال کریا کرو، گھر وچ جدو تی سی ایک دن بھی ویکھیاں بغیر تیرا گزارا نہیں سی ہوندا، ہن 10 سال ہو گئے شادی نو، کدے تی وال تکیا ہی نہیں، کدے تی دے گھر نہیں گیا۔ عید آوے تے بیٹی دا سنبھالا کریا کر، بہن دا سنبھالا کریا کر، اے دے گھر جایا کر، اینو عیدی دیتا کر، اگر تی ملن آ جائے جدو جان لگے کچھ نہ کچھ دے کے بھیجیا کر۔ نبی پاک دی بیٹی میرے مصطفیٰ نال کنا پیار کر دیئے، سیدہ فاطمہ جدو آیا کر دیاں میرے پیغمبر اٹھ کے کھڑے ہو جایا کر دے، اپنی چادر بچھایا کر دے، اپنے قریب بٹھایا کر دے، جدو پیغمبر نے جانا سیدہ فاطمہ نے بھی اٹھ کے کھڑیاں ہو جانا، اپنے ابا جی دے ہاتھ تے بوسا کرنا۔ اونی دیر فاطمہ بیٹھ دیاں نہیں سن جنی دیر تک امام کائنات نہیں سن بیٹھ دے۔ اسی آنے تیاں دے گھر نہیں جائی دا، نبی پاک جاندے سن، اسی آنے تیاں دے گھروں نہیں کھائی دا۔ سیدہ فاطمہ دے گھر کھانا بنے 3 دن بعد، فرمایا علی جی تسی کھا لو، حسنین کریمین کھا لو، میرا کھانا رکھ دیا جی۔ دسترخوان اٹھا کے رکھ لیا، تھوڑی دیر بعد فرمایا پترو جاؤ نا اپنے نانا جی نو بلا کے لے آؤ۔
محبوب جی نو پیغام پہنچے فاطمہ بلا رہی ہیں نبی پاک آئے تھی یہ خیر ہے ابا جی 3 دن ہو گئے نے کھانا نہیں کھایا تے میرا جے دل کیتا ہے جے کھانا مل گیا ہے تے میں اپنے باپ نال بیٹھ کے کھاؤں. محبوب نے سر تے ہاتھ رکھیا فرمایا تی یہ سچ پوچھیں تے مینوں بھی 3 دن ہو گئے نے کھانا نہیں کھایا 3 دن ہو گئے نے کھانا نہیں کھایا. محبوب فاطمہ نال بیٹھ کے کھا رہے ہیں اسیاں نے نہیں تھی نال بیٹھ کے نہیں کھائی. نبی پاک فاطمہ دے گھر وچ آرام کردے سی اسیاں نے تیاں دے گھر سمجھدا نہیں پانی نہیں پی دا اوے پانی پینا دور دی بات ہے اسی تی انجی اپنے ہاتھ تو تیاں نو لا دیتا ہے. عید والے دن بھی تیاں دے گھر نہیں جاندے وہ بیچاریاں شام تک دروازہ ویکھدیاں رہندیاں نے حج شاید عید ہے ابو جی آن شاید میرا بھائی آئے تے جدو نانا جائے پھر سہیلیاں مینے مار دیاں نے پھر گوانڈی گلاں ضرور کر دے نے تیرا باپ نہیں آیا تیرا بھائی نہیں آیا تے پھر بھی پردے ہی پمدی شاید کوئی کام پہ گیا ہوئے گا او جی کوئی کام سی ابو جی نے اس وجہ تو نہیں آئے کوئی کام سی میرے بھائی نے اس وجہ تو نہیں آئے. بند کمرے وچ بیٹھ کے رون لگ جاندی ہائے میں لاوارث تے نہیں سا آج میرے جیوندیاں ہی مینوں لاوارث کر دیتا جے. اللہ دی رحمت ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے ماں نال وفا کر دیاں نے بابا لئی دعاواں کر دیاں نے ماں نال وفا کر دیاں نے بابا لئی دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے ناشک وکر تقدیراں دا اوے بڑا مانی نانو ویراں دا ناشک وکر تقدیراں دا اوے بڑا مال اے نانو ویراں دا اوے بڑا مال اے نانو ویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے ویراں دی غیرت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے جد ڈولی بے ٹور جا دیاں نے ویڑا سنجا کر جان دیاں نے جد ڈولی بے ٹور جا دیاں نے ویڑا سنجا کر جان دیاں نے اوے ویڑا سنجا کر جان دیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرانیاں. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے امام کائنات جدو دنیا تو جان لگے رہے دنیا تو رخصت ہونے لگے رہے پیغمبر دے بڑے بڑے یار بڑے بڑے وفادار بڑے بڑے صحابہ لیکن محبوب نے دنیا تو رخصت ہونے لگے فرمایا کوئی جائے میری بیٹی فاطمہ نے بلا کے لے آئے. دنیا تو رخصت ہونے لگیا بھی محبوب نے فاطمہ نے بلایا ہے. آپ نے انج تیاں دا خیال رکھے ہے 175 نویل دیو باسیو ارد گرد آنے والیو معزز مہمانوں بیٹیاں رب دی رحمت ہندیاں نے بیٹیاں گھر دے اندر دعاواں دا ڈیپو ہندیاں نے بیٹیوں کو دعا کراؤ گے اللہ کدے بھی ضائع نہیں کرے گا تے بیٹیاں جتھے بھی رہن اپنے ماپیاں دے حق وچ دعاواں کر دیاں رہندیاں نے. جدو پتر آکھ دین نا ابو جی بیمار ہو تے ٹھیک
کے لیکن مینوں ہاسپٹل مینوں چھٹی نہیں مل رہی، میں تے فیکٹری چاں، میں سکول چاں، میں بچیاں چ مصروف ہاں، ادو تیاں اپنے بچے چھڑ کے بھی اپنے ماپیاں دی خدمت کر دیاں نے، تابعداری فرما برداری کر دیاں نے۔ اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا، پہن لو گلے میں کرتا محمد کے غلامی کا صلی اللہ علیہ وسلم۔ نہیں ہوتا شان ابو بکر دے پڑھ دے اور پڑھ کسے دے پڑھو پانی تھوڑے میں پانی دیو۔ المکہ اسلامک سینٹر ادھر تو تانوں انشاءاللہ اج دے پروگرام دیاں ساریاں تقریراں مل سکدیاں نے، اور باقی علماء کرام دے بھی تمام خطابات تسی یوٹیوب تے لکھو المکہ اسلامک سینٹر تو انشاءاللہ مل سکتے۔ میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، مل کے کہہ دو سبحان۔ میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، اے جنتی لوگ نے سارے، عقیدہ ہر مسلمان دا، میرے دل وچ محبت گئے محمد دے گھرانے دی، کرام ساری عمرانوں کری اس آشیانے دی، میرے دل وچ محبت گئے محمد دے گھرانے دی، کرام ساری عمرانوں کری اس آشیانے دی، علی حسنین تے زہرا، علی حسنین تے زہرا، علی حسنین تے زہرا، اے ورثہ اہل ایمان دا، اے جنتی لوگ نے سارے، عقیدہ غیر مسلمان دا، صحابہ اہل بیت پر نچھاور جان کر دے سین، صحابہ اہل بیت پر نچھاور جان کر دے سین، تے اہل بیت بھی ہر ویل دم اونا دا بھر دے سن، اونا وچکار رہندا سی، اونا وچکار رہندا سی، جی موسم اے بہاراں دا، اونا وچکار رہندا سی، جی موسم اے بہاراں دا، اے جنتی لوگ نے سارے، عقیدہ ہر مسلمان دا، میں اہل بیت دانوں کر، میں اہل بیت دانوں کر، میں اہل بیت دانوں کر، میں نوکر ہاں صحابہ دا، جنتی لوگ نے سارے، عقیدہ غیر مسلمان دا۔ آخر دعوانا اج دا یہ پروگرام الکریم سٹوڈیو تو تمہیں مل سکتا ہے، اگر کوئی دوست لینا چاہے